ہاں جی سجنو، کی حال اے تہاڈا جی؟ ٹھیک او؟ ساڈا جس طرح کہ مقصد، اسیں پنجابی نوں لے کے ٹرے ہوئے آں، کوشش کر رہے آں تھوڑی جیہی سیوا کرن دی، ساڈا وی نام کتے لکھیا جاوے۔ پنجابی دے بہت سارے الفاظ جیہڑے نیں، اکھر جیہڑے نیں استاد جی، اسیں آکھ سکدے آں۔ اکھر ہن۔ اکھر، الفاظ، چلو جی، بولن دا مقصد ہوندا کہ دوجے لوکاں نوں وی پتہ چل سکے، آسان الفاظ کوئی بولیے۔ اچھا، کجھ الفاظ کھڑیندے پئے نیں، گم ہوندے پئے نیں، گواچدے پئے نیں۔ ایہو ای اک سلسلہ لے کے نا اسیں چلے آں، استاداں کولوں پچھیا کراں گے اوہناں الفاظاں دے معنی، جیہڑے بعض اوقات اوہ اک لفظ تے نال دوجا اکٹھا جڑیا ہوندا اے۔ ایہہ پچھیا کراں گے سلسلے وار کہانی۔ تہانوں اگر کوئی لفظ اس طرح دا پنجابی دا کوئی ڈونگھا لفظ جیہڑے نہیں لوکاں نوں پتہ چلدا، اوہ سانوں کمنٹ کر کے دس دیا کرو، اسیں اوہدے تے ویڈیو بنا کے اوہدی ونڈ کڈھ کے تہانوں دسیا کراں گے۔ اج اسیں پچھدے آں استاداں کولوں، اک لفظ اے لچ گھڑچیاں۔ کی لفظ اے؟ لچ گھڑچیاں۔ ایہدا اسیں ٹائٹل وی دیواں گے۔ تے ہن پچھدے آں استاداں کولوں، ایہہ ونڈ کر کے دسدے نیں کہ لچ گھڑچیاں استاد جی کی ہوندا اے؟ ایہہ شوکت نا، مینوں نا اج نا توں پرانا ویلا یاد دوا تا اے۔ اچھا جی۔ اوہ ایہہ ساری عمر میں تے نا پڑھائی تے پنجابی اے۔ اچھا جی۔ 10ویں وچ، 10ویں پڑھاؤندا رہیا، فیر 11ویں، ایم اے سی دا۔ اچھا جی۔ تے جدوں ایہہ لفظ کوئی پچھدے سن، بڑا چس آؤندا سی، سواد آؤندا سی، مینوں سرور جیہا ملدا سی۔ تے جیہڑی شے سرور ملے نا، ہاں جی۔ اوہ جدوں توں شاعری سننا نا، تے کئی واری اتوں پڑھ کے سنائی دھکے نال۔ ہاں جی۔ تے جیہڑی آہ زبانی سنائی جائے نا، اوہدے وچ ہن سارا توں لچ گھڑوچیاں لفظ سنیا۔ ہاں جی۔ تے لچ گھڑوچیاں جیہڑیاں نیں نا، جی۔ ایہہ ہن دوجی زبان دے وچ اسیں ایہدا نا ترجمہ نہیں کر سکدے۔ ایہہ سمجھا سکدے لچ گھڑوچیاں ہوندی اے کتے۔ ہن تازہ جیہی گل کل دی، تساں، کل ہویا سی نا ساڈا 22 تریک سی تے اوہ الیکشن۔ ہاں جی۔ تے اوہدے وچ اک دے آئے سن ووٹ، ایہہ 100 کہ 200، 188۔ 188۔ 88 تے اک دے آئے سن 179۔ 179۔ ہاں جی۔ تے اوہ جیہڑا 179 والا ودھ گیا تے اوہدے وچ جیہڑا ہے سی نا کینڈیڈیٹ، اوہدا ووٹ وی نہیں گنیا گیا۔ اچھا جی۔ ایہہ جا کے نا ایہہ وچ اوہ فیر مگروں ہن پتہ کی ٹیکنیکل گلاں کردے نیں، لچ گھڑوچیاں ایہناں نوں سددا وی سدھی گل نہ کرنی۔ اچھا جی۔ پٹھی گل کرنی۔ ہاں۔ اوہ جا کے اک بندہ بڑا ہسن ڈیا سی، ہس ہس کے نا سنیا لوٹ پوٹ ہو جاندا تے آہندا اک بندے جیہڑے نیں نا، اچھا جی۔ اوہناں دے نال نا لچ گھڑوچیاں نا، اوہ ہسے تے لچ گھڑوچیاں کیویں ماردے نیں وی ایسا دا دپا لاؤنا، اچھا جی۔ اگلے نوں جھوٹیاں کر دینا۔ صحیح۔ تے وچ اوہناں جیویں انگریزی دے وچ نا ٹیکنیکل جیہا پوائنٹ لے آؤندے نیں۔ ٹھیک۔ ہونا تے جھوٹیاں، پر اگلی گل نوں ٹیکنیکل طریقے نال بچ گیا۔ اوہ لچ گھڑوچیاں مار کے نا تے اوہ اپنا ویلا سار لیندے نیں۔ تے ایہہ جیہڑے جپھے پوری ہوندے نیں، توں منڈی نہیں امیرپور جاندا؟ ہاں جی۔ اوتھے ایسے لچ، اوہ کسے ہور گل سناؤندے نیں تے اوہ اسیں ایتھے وی کئی واری ہویا وی بندے بڑے پڑھے لکھے، پینٹاں شینٹاں پا کے، تیرا اظہر نہیں اپنا منڈا جیہڑا، ہاں جی۔ اج دا سکول چلدا۔ جی، جی۔ ایہو جیہا بڑے گیا تے اوہ بلوچاں دے منڈیاں سکول پائے نیں، پینٹاں شینٹاں پا کے نا، اچھا جی۔ اوہناں آکھیا وی کھلے میں منڈی چلیے، اوتھے جا کے نا لیاؤنا لیلا۔ اچھا جی۔ تے ہے کسے نے گل سنائی سی، اسیں چلو ایہناں دا ناں نہ کر لینے۔ اوہ جا کے کسے بابے توں پچھیا اوہنے نا، ہن لچ گھڑوچیاں ویکھیو کیویں کردے نیں۔ اچھا۔ اوہنوں جا کے نا ایہہ لچ گھڑوچیاں اوہدے نال کرن لگ پیا، بابے توں ریٹ پچھیا، ایویں شغل کریے۔ جی، جی۔ بابے نوں پچھدے آں، لیلا ویچنا ای؟ تے بابے نے آکھیا ویچنا اے، ویچ لاں گے، کنے دا؟ نے 20,000 دا۔ ہن اوہناں ریٹ سنے سن وی لکھ دا، 75,000 دا ہوندا۔ ہاں جی۔ اوہناں آکھیا، بابا آہ لے 20,000 پھڑ۔ اس آکھیا، میں 20,000 نہیں لینا۔ ہاں۔ اوہ فلانا بندہ کھڑا جے، ہاں، ہاں۔ اوہدے کولوں مینوں کھوتا لیا دیو۔ اچھا۔ میں اوہ کھوتا لینا، اوہ مینوں ایہہ دیندا کوئی نہ، اوہ میرے نال کردا لچ گھڑوچیاں۔ تہاڈے نال کرنی اوہنے سدھی گل۔ اوہ لچ گھڑوچیاں جیہڑیاں کردا جے تے تسیں اوہدے کولوں کھوتا لے آؤ تے مینوں ایہہ لے جے۔ اوہ لگے گیا اوہدے کول تے اوہنوں آہندے نیں کھوتا لینا۔ اچھا جی۔ کنے دا ویچنا؟ اوہنے میں ویچنا 18,000 دا۔ صحیح۔ اوہناں آکھیا 2000 تے ایتھوں وی بچدا۔ اوہناں اوہدے کول 18,000 دتا تے اوہدے نال کوئی دو لچ گھڑوچیاں کیتیاں۔ اچھا۔ تے آن کے بابے دے نال نا آئے ویکھے نا اوتھے بابا، اوہ ہن کھوتا لے وی تے 18,000 دا، اوہ پتہ نہیں کوئی ہے وی ہوئے گا کوئی 5-6,000 دا، ایہہ ہونا ای کسے کم دا نہیں، ہاں جی۔ کسے دا بیکار سٹن آ گئے۔ جی۔ ہن اوہ بابے نوں لبھن، بابا نہ لبھے تے جے جان کھوتے والے تے کھوتا نہ لبھے۔ پینٹاں پا کے نا کھوتا کھچی۔ اوہ جیہڑا لچ گھڑوچیے سن نا، ہاں جی۔ اوہ مار گیا، اوہ تاں اوہناں نال مارن گئے سن۔ ہاں جی۔ ایہہ وی سدھی گل، جیہڑا سودا نہیں، سودے باز جیہے ہوندے نیں، ہاں جی۔ اوہ لچ گھڑوچیاں مار کے جیہڑے تے آہ کلرک نہیں جیہڑے، آہ پراپرٹی ڈیلر سارے لچ گھڑوچیاں ماردے۔ بھیڑا پلاٹ، اوہنوں کدی چلھا آکھ لیندے، چلھا پلاٹ، اوہ مار کے نا اوہناں گاہک پھساؤنا ہوندا۔ ٹھیک۔ گاہک پھسا کے دے کے لے سر خسماں دا۔ اچھا، جیہڑے بس نہیں ہوندا کنڈکٹر، ہاں جی۔ اوہ لئیے دی سواری جیہڑی اے نا، اوہ جیہڑی جھنگ ول جانی ہووے، ہاں جی۔ اوہناں اوہ چاڑھی ہوندی جے ایدھر اوہ پراں تاندلیاں والیاں۔ اچھا۔ اوہ جا جا کے بہا دیندے نیں۔ اوہ اگانہہ جا کے پتہ لگدا کدی لاہور دی سواری جیہڑی اے، اوہ چاڑھ دیندے نیں تے بہاولپور ول۔ اوہ لُچ گھڑوچی ماردے، زبان کوئی کتے، ایہنوں سددے نیں لُچ گھڑوچیاں۔ سدھی گل کوئی نہ کرنی، بلاونے گنجلدار پاؤنے۔ اوہ آ گیا سیٹ، اوہ آہندا سیٹ کوئی نہیں، تے آہندا تینوں میں باہر کڈھ دیاں، اراں آ جا۔ اوہ جا کے نا، ایہہ لُچ گھڑوچیاں۔ اچھا، فیر ایہہ کئی نیں نا، لُچ گھڑوچیاں کردے نیں تے سجناں نوں لُچ گھڑوچی کر جاندے نیں۔ کوئی ایسی قسم کنانا کھا کے، جھوٹیاں قسماں کھانیاں تے لُچ گھڑوچیاں کر کے سودا مجھ نہیں۔ اوہ ساڈے علاقے دا اک جمیل، بڑا وڈا وپاری۔ اچھا جی۔ جمیل توں وی جاننا یار، تیرا تاں بڑا اوہ لگدا ای۔ اوہ جمیل نہیں اپنا 28 چک والا۔ ہاں جی۔ اوہ اصلی لُچ گھڑوچیاں کردا ای۔ لُچ گھڑوچیاں، اوہ جے اوہنوں ویکھ لے نا، تے اوہنے ایہہ وکھاؤنا وی لُچ گھڑوچ کیہڑا کردا۔ اوہ جمیل ای کردا۔ اوہ مجھ ہووے نا کوئی، جے کسے نوں دینی ہووے، ایہہ 20 دُدھ دیندی، اوہ اگلے کریشین وی اوہنے، اگلے دن میں سن رہیا ساں کہ اوہناں نوں کوئی 4-5 لکھ دی مجھ دے دتی تے اوہ جی بڑے اپنے نہیں منڈے آ پراپرٹی یا یار شاہ دے منڈے آ، ساڈے شاگرد نیں۔ ہاں جی، ہاں جی۔ حسن ہوری۔ اوہناں نوں جا کے تے اوہ مشتاق تیرا چاچا ای دواؤن والا۔ اوہ جا کے نا اوہ دوا کے تے اوہناں آکھیا 20 کلو دُدھ دیندی اے تے اوہ واقعی دُدھ چنگا دیندی۔ ہن اوہدے وچ اوہ گلٹیاں جیہیاں بنیاں، دُدھ کوئی نکلدا کوئی نہیں۔ اوہدے واسطے چنگڑا چون والا وی تے چاہیدا۔ چاہیدا۔ ہن کوڑے جیہے منڈے نیں، اوہ لُچ گھڑوچیاں کر کے نا نال اوہناں مجھ نوں جڑ کے، ایہہ ای ایہدا معنی لُچ گھڑوچیاں۔ ایہنوں اسیں آکھ سکدے آں عام لفظاں چ نوسر بازی وی آکھ سکدے۔ نوسر بازی، ایہدا لفظ نوسر بازی۔ ٹھیک ہو گیا۔ تے لُچ گھڑوچیاں، تے اونج تے ہے وی اوہ لُچ وی تلنا کئی ہوندا۔ جی، اوہ لُچ تلن دا فیر کسے دن معنی دساں گا، لُچ کیویں تلنا۔ لے وی سجنو، اج اسیں اس ویڈیو دا اینڈ کردے آں، اختتام کردے آں، کیونکہ گل کافی لمبی ہو جاندی اے۔ اسیں ہر دفعہ جیہڑا ہے نا، اک نواں توں نواں لفظ لے کے تہاڈے واسطے آواں گے۔ نال شغل میلہ وی لگ جائے گا، لفظ دا پتہ وی لگ جائے گا، نالے پنجابی جیہڑی ساڈی زبان اے، ساڈی رہتل جیہڑی اے، اوہ اس طرح ای نا زندہ رہوے گی۔ اجازتاں دیو جی، رب راکھا۔